جلد ظہور ان اشارہ دعائی دی قبولیت واسطے ایک شونی شلوات پڑھو۔ ہے اجازت میں نکری شروع کرا شلواتی میں پڑھو جی میں اللہ نے 14 کو شلوات دلائق بنائے۔ میرے بھائی دا حکمہ حاضری ہو گئی، وعدہ وفائی تھی گئی، تساں بزرگاں دے چہرے دیاں زیارتاں ہو گئیاں، بادشاہ حسین دے سونے سونے مدح سنے ہوئے جنہیں میں نکلوں پہلے پڑھے حسین دے عزت علی ذاکر، جنہیں میرے بعد پڑھنے ہو بھی حسین دے عظمت علی ذاکر۔ میں ان اشارہ دا نوکر رہا، اگر اجازت ہوئے تو چند منٹ مائی مظلوم دی بھین دی لتھی ہوئی چادر دا پرچار کر گھنا۔ بھلا ہوئی دیاں دے پردے ہوئی، کوئی دکھ نہ دیکھیں اس ذکر دا صدقہ۔ بادشاہ حسین دی فوج دا نکا جڑا نوکر، حسین دے سانگے تے دا مہمان، شلوات سونی پڑھو۔ میرے سوچے کنوں بالا عظمت تری کون سمجھے تے کوں تو ہے کیا یا علی۔ میرے سوچے کنوں بالا عظمت تری کون سمجھے تے کوں تو ہے کیا یا علی۔ تیرے بچڑے جوانان جنت دشائیں، تیرے دست بیعت ہن کلندر ولی۔ تو ہے کنز خفی، تو ہے شیر جلی، کھولا کیڑی کیڑی شیئں تیری کلی۔ منگے ہکتا ملے پورا چال ہی جے کو، ڈٹھا دنیا دے وچ نہیں کوئی ایجھا سخی۔ عزت لے لوگوں ہے جنت مگر ظاہری دیکھنچ، بھر کے مٹی دے بک ہر کو دیندہ بیٹھے۔ تیری فرت عنایت و قربان میں، تیرا بہلول جنت بچیندہ بیٹھے۔ مالک سلامت رکھیں، تمہاری محبت کو دیکھ کے ایک بھائی مشدس پڑھنا، اس تو بعد ذکر مصائب شروع کرے ساں۔ لفظ مولا جندے کی تے تجویز تھائیں، او نبوت دوازے بیاہ علی۔ فقر آکے چمن جیندی نالین کو، عظمتیں دا اوہو آسماہ علی۔ دین دی کشتی کو جائے کنارہ دیتے، دین دا اے جھیاں پاس باہ علی۔ عزت لے لوگوں جیندہ نہ سن کے دشمن کو چھرکیاں آوین، اے جی عزت بھری داستہ ہے علی۔ جیندہ نہ سن کے دشمن کو چھرکیاں آوین، اے جی عزت بھری داستہ ہے علی۔ ایدے دامن کو آکے پکڑتا صحیح، اتھا واللہ کہیں شہدی کوئی تھوڑ نہیں۔ ہکو فرقے اتھا میں دشیندہ پیا، اتھ حرامی دے آوڑ دی کوئی لوڑ نہیں۔ مالک سلامت رکھیں، ایک بھائی مسدس پڑھوں چا بابا جی۔ باویں 100 سال وی ساتھ دیوے سخی، مانگویں چیز ہے سا پرایت ہے۔
انت فانی دنیا فنا تھی وڑے نیک عمل کوئی بچنا بقایت ہے عزت لے لوگوں ایت ہر کوئی منے دے نبی کو خدا عرش اعظم تے سچے صدایت ہے نہ خدا دی زبان نہ ہتھ پیر ہن پاک پردے تو ہتھ بہر آیات ہے نہ خدا دی زبانیں نہ ہتھ پیر ہن پاک پردے تو ہتھ بہر آیت ہے لہورا لیو ہتھ خدا دا جو نہ بیا جیندہ ویہا ہتھ نبی دے کٹھے کہیں ملایا تہے ہتھ خدا دا جو لہا بیا جیندہ ویہا ہاتھ نبی دے کٹھے کہیں ملایا تہے ہاتھ ہند ہوندا اگر ایک دو تین دا ودا آنکھے حیاری دا شایاں تہے ایتا بیگال ہے ایندہ ہاتھ نہیں پھریا ہاتھ علی دا جو ہاں این لکایا تہے بادشاہ حسین یا علی بادشاہ حسین تو کو وسدہ رکھے عظمت حسین دا صدقہ کوئی دکھ نہ دیکھو صلوات بلند آواز نال پڑھو ایک بھائی مسدس پڑھ دا 4 یا 5 پوریاں تھی وجن عزت لے لوگوں بعد کھیڑڑ دے پہنچے جا شبیر گھر چم کے چاہتے محمد دی لخت جگر ہاں لیوہ تکو پیاری امڑی میڈی ہاں پیدر تیڑا مسجد سجدے ادر شبیر فرمیندن کانڈ کو ممبر سمجھ کے اتے بہ گیاں نم لتھا چہتے نانے اٹھایا نشر کانڈ کو ممبر سمجھ کے اتے بہ گیا نم لتھا چہتے نانے اٹھایا نشر آکھا زہرہ مقام نبوت ہے کیا کیا او سجدہ نہا نہیں تے کو خبر آکھا شبیر ہے گالی ہاں راز دی میڈا نانا جے تسبیح ودھے داری ہے پیاری امڑی میڈی تیڈا شبیر وی شوڑے خالق کو گڑ گڑ کے دے داری ہے بھلاوی دھیاں دے پردے ہونی کوئی دکھ نہ دیکھیں اس ذکر دا صدقہ میرے بھائی دا حکم ہے کہ مجلس پوری پڑھنی ہے کوئی ذاکری دعویٰ نہیں میں اُنہی قبر دا مجاورہ جائے پاکستان دے سرزمین تے ذاکری دے بیج رہا ہے احمد بخش بھٹی مالک انہوں دے درجات بلند بادشاہ حسین دا چھوٹا جڑا مدا مطمئن ذاکرہ بھیڑ بھرا دا ہاں عظمت حسین تے بلند تر صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین
الصلاة للمؤمنين بلند صلوات یہ تھوڑی جی آواز بتا ابو آواز بتا تھوڑی جی الصلاة والسلام علی حسین الغریب مظلوم في الأرض كربلاء چھٹی قید شریف قبیلے دی اللہ بھلا کری ایویں حق بڑھن دے غریب دی غربت کرو بڑھندا میں تیرا مہمان بابا جی ماں دی جھولی تو حسین دا ذکر سننا ہے میں تیرا مہمان میرا تیرے اتر سوال ہے دنیا دی جیڑی غریب بھیڑوے برادہ چلیا چالی دے دے بات کریں دی آئی کیڑی مجبوری ہے علی دی دھی دی بھلا ہوئی ایویں حق بن دے غریب دی غربت کرو وردہ بابا جی توڑی قوم دا نوکر سید سردارو ممبر حسین اللہ نے اپنے جہان چڑوئی وجہ رشتے بڑھائیں جنہ دی مثال کوئی نہیں عزت علی لوگوں پہلا رشتہ بھیڑ تے برادہ ممبر دی عزت دی قسمیں مشہدے دی باتیں سات بھراؤں کلی بھیڑویں عزت علی لوگوں میرے استاد محترم فرمے دیں اگر کوئی بھرا بھیڑ نال نہ بھولے ہوئے ان دی گلی چو گزر دا پیا ہوئے ان کو پتراؤ کے آنکھیں نہ ماما ساری گلی چو پیا گزر دے عزت علی لوگوں توڑ دیوئی دروازے تے آسی جھولی چاکے اکسی نہ بول وسدر میں مارت میں نے اللہ بھلا کری دو جا رشتائی پیوت دھیدہ بابا مشرف شاہ جی اللہ جتنی دھیاں دے وے ہکو جیاں سلوک کرو میں آپ چار دھیاں رکھ دا عزت علی لوگوں توڑی منت کر کے پیادہ اگر اللہ دھیاں دے وی تا اپنی زندگی دھی کو ایک دفعہ شام دا زوار بڑھاوے عزت علی لوگوں جدہ دھیاں نہ لونی شام دے بازار چونجے اوہل دھی کو آکھی بچڑا سر تو چادر لہا بچی آکسی بابا چادر کیوں لہا اوہل سر چم کے آکھی میں تاؤں دی چادر کرو بڑھایا یار آواز دے یہ آواز کم نہ کر میں لکھ دفعہ کھدیاں بیڑا دے پردے سلامت امنی شام دے بازار چونجے اوہل دھی کو آکھی بچڑا سر تو چادر لہا مشاہدے دی بات بچی اکسی بابا بیگانے لوگن میں پردہ دارا اوہل دھی دا سر چم کے آکھی جتے کو پردہ دار بڑھائے دی چادر کوئی نہیں ہے حقلہ مار کے آدھی ای چادر دیو میں نمازی دی بھیڑا بی بی آدھی میں تمادی کپار تے ڈھلی رات کھوئے دیم اللہ بھلا کری دھیان دے پردے سلامت ہونی
بین بھرا دا زوارا بابا مشرف شاہ جی چاندنی پہلے آیا بین بھرا دے سلام جڑے شام دے زوار بیٹھن میری گواہی دیو بازار حمیدی اچ گئے دیوار تے ایک کپڑا لگا کھڑا عزت علی لوگوں ممبر تو گھن کے اتنے تک فاصلہ پچھے سے لوگا نسے علی دی دھی کو ترائے دہ لگ گئے شامی آدن والی دی دھی ٹر دی ہائی بدماش نچ دے ہیں بی بی آدھی آئی چادر دو میں نمازی دی بھیڑا اللہ بھلا کری دھیاں دے پردے انہیں کوئی دکھ نہ دیکھے اس ذکر دا صدقہ چھٹی قید شریف قبیلے دی بہو مدت طویل دے بعد عزت علی لوگوں کھڑا وال گن دے جی دیا کو متوات پوے تادا دیا اچر نہیں سجاد میں تائیں میں آدھرانا پہلا قیدی دٹھائے ہے وہ شام دے وچوان باکردہ پیو سجاد کھڑا دے شام دے حاکم کو اللہ بھلا کری دھیاں دے پردے سلامت ہوں نہیں کوئی دکھ نہ دیکھیں اس ذکر دا صدقہ میں مسافر دی دعائی بھیڑ بھراتے کو ہر قدم تے اجر عظیم عطا فرماوے مالک میرے بھائیاں دے رزق وچ وسعت عطا فرماوے عظمت حسین دا صدقہ اس اوکھے دور وچ مالک ہر مومن دے ناموس دی حفاظت فرمائے اکھا پونچ کے ایک سونی شلوات پڑھو آوازیں دی ودھ دی نہیں یا کچھ بس پھر بھی شلوات بلند آواز نال پڑھو ایک جملہ فضیلت دا پڑھوں چاہ شلواتی میں پڑھو جی میں اللہ نے 14 کو شلوات دے لائق بنائے بابا مشرف شاہ جی فرعون دی مرضی ہائی فرعون اعلان کرایا جب اللہ دا نبی جناب موسیٰ دنیا تے نہ آسی گل قرآن دیئے پڑھدا قرآن پیا اگر جناب دے ذہن حاضر ہومنتا یہ اعلان کہیں کیتا فرعون اللہ دا نبی جناب موسیٰ این دنیا تے نہ آسی عزت علی لوگوں 14 دے خالق دی آواز آئی آسی 14 دے خالق دی مرضی آئی مالک دی آواز آئی آسی فرعون آکھا میں نہ وانڈے ساں سمجھ جاندی پینے میری گل دی فرعون آکھا میں نہ وانڈے ساں مالک لم جزل فرمایا یاد رکھیں گل بھولی نہیں جھولی تیڈی ہو سی نبی میڈا ہو سی جے کو میں 14 دا خالق بھیجا او کو کوئی روک نہیں سکتا عزت علی لوگوں بہت بڑا طولانی قصہ ہے بس اتنا ایک میں پڑھنے وہ آ گیا جیاونہا بابا جی وہ آ گیا جیاونہا فرعون دی فطرت آئی عادت آئی بچے قتل کروین دہا 2 روایتیں 70,000 یا 90,000
بچے قتل کرائے دس وجہ کیا ہے جو اللہ دا نبی دنیا تے نہ آوے جے کو مالک بھیجنا ہاوئی دنیا تے آیا انہوں فرعون دیاں چھاپے آلیاں عورتہ ٹریا مادر موسیٰ دے گھر آئیا عزت علی لوگوں بی بی نہ کو آندہ ڈٹھا نوکر دے پاسے دیکھ کیا دی اللہ دا نبی ای کو وانج تندور اچ رکھ چھوڑ بی بی نبی کو تندور اچ سمایا پچھو بانی آئیوں کو پتہ ہائی کوئی نہ اس لکڑی چاہیاں لکڑی تندور اچ سٹیاں اتو اگ بال لیتی بھائی جانے عورتاں بسم اللہ شلوات بلند آواز نال پڑھو عورتاں واپس ولیاں نوکر دے متھے تے پسینہ آیا اپنے آپ کو آدھی جیندی وجہ نال جیندے آوان نال 70,000 یا 90,000 بچہ قتل تھی گئے تندورچ آگی بھال کھڑیا اللہ جانے آگو کو نقصان نہ پچایا ہوئے میں کو ممبر دی عزت دی قسم تیری سونی چپ دی قسم مادر موسیٰ اٹھی بی بی فرمایا پریشان نہ تھی یا میرے نال جل جل کے دے دیا ہیں مارن آلے کو لوں بچاون آلہ کتنی طاقت رکھ دے بس اللہ بلا کری دیاں دے پردے ہونی انتظار ہے قبلہ صاحب دیو آگئے فضائل اتنا کافی وقت زندگی باقی تو فضائل باقی میں ایک وین پڑھائے 6 سفر دی ڈھل دی رات آئی روڑ تیرے اپنے نصیب دے کائنات دا غیرت مند سجاد شام دا بے غیرت شہرہ زندان دے دروازے تے ستا پہ ہتھ کڑیاں دا شرانہ صبوحن قدوسن دی تسبیح جاری بزرگی میں پڑھ دے کمینے حاکم دا کمینہ سپاہی ہے سارے آنکھوں بے شمار دلانتس یہاں کے زنجیر حلائن عزت علی لوگوں سجا دیوے تڑپے جیوے کٹھا یا پرندہ تڑپ دے سیدہ دے ظالمان نا نبیان دا تا میں تو اڈے شہرچ قیدی ہو لگیا قیدی صد کے جگہ میں ہاں زنجیر حلائنی میرے زخم دکھائے دی کیا کھڑا چاندے ہیں آدھے حاکم سڑیں دی سیدہ دے کتوں دا حاکم سپاہی دے شام دا غریبہ دے حیاء کرو شام دا حاکمے میں پوری کائنات دا حاکمہ جنہ کو لفظہ نال پیارے سیدہ دے کمینہ حاکمے میں شریعت دا حاکمہ سپاہیہ دے تو جو اندہ قیدی ہیں تے کو جس ٹائم سڈے ونجنا پوسی غریبہ دے میں اندہ قیدی نہیں میں تا بھیڑ تے بھرا دی رضا دا قیدی ہے غریبہ دے ٹرجل میں کو سنگتی جگہ وانڈے بہت بڑا طولانی مضمون ہے پوتر دے سر تے بوسا دیتیس ادھی رات دویلے رو کے بیٹھے آدن باکر جاگ پیشی تے ونجڑے پوتری میں اٹھ دائیں تے رت بھری ڈاڑی تے بوسا دے کیا دے بابا کوئی بیا کہہ دی ہے جن دی ادھرات کو پیشی ہوئے سیدہ دے وارشاں آلان دیاں دے کو ہون دیاں نسا جو بے وارش ہے دوجا سوال کیتے محمد باکر بابا ہوں سڈائے تے ساکو ونجنا پائے گئے اے دشائیں دے بدلے گھننا لا کوئی نہیں رات ودھ گئی اس تے رو کے کھڑا دے بدلے تا بھرا گھندن میرے تا ہوئے ہیں جڑے کربلا گرم ریت شما ہے اور دیاں دے پردے سلامت ہو نہیں میں حق بن دے غریب دی غربت کرو مندہ میرے تا ہوئے ہیں جڑے کربلا سمایا بس پیو پوتر ٹورن ادھی رات دویلے یزید دی کچہری چاہد سارے آنکھوں بے شمار دلانتش اس سجاد کو آندہ ڈٹھے نوکر کو آدھے کرشی گھنا حسین دا تھکا ہویا پتر پیان دی
نوکر کرسی رکھیے سجاد دے پاسے دیکھ کیا دے آما ہاری کرسی تے بے غریب دی رت ودھ گئی یزیدہ دے میں کرسی تے باہن دا تو رات رونے سیدہ دے حیا نویان دا وہی کرسی تے میں باہن جائیں کرسی تے سامنے میری ماں 9 گھنٹے کھڑی رہی ہے میری چھوٹی بھیڑ پوچھ دیا سجاد کتنی دیر ہے میرے پیران دیا تلیاں پھٹ گئی ہے اللہ بھلا کری دھیاں دے پردے سلامتوں دی غریبہ دے اگرات کو سڑن دا مقصد نشا یاد سجاد تینیا قیدہ چھڑے نا وطن والوان جنہ وطن نائے نا غریب دی رت ودھ گئی ہے سیدہ دے قیدہ وطن کیہاں وطن کیڑا وطن یاد مدینے ٹوروانی غریبہ دے اتن نانے محمد دے ظالمہ دے کوفے ٹوروانی سیدہ دے چاچے مسلم دے ظالمہ دے کربلا ٹوروانی غریبہ دے اکبر بھیران دی جاگیرے سر چاہ میں لفظ آکھنا چاہنا عزت علی لوگوں حرامی پریشان تھی کیا دے سجاد انہ سارا وطنہ تجھو انکاری ہے تیڑا وطن کیڑ ہے غریبہ دے میڈا وطن ہے بازار دربار زندان سیدہ دے تیڑے شام دے وسدے پتھر مارن میڈے پردادار بازار چادرہ منگن اللہ بھلا کری دھیاں دے پردے سے میں لکھ دفعہ کھا غریبہ دے میرا وطن بازار دربار زندان تیرے شام دے وسدے پتھر مارن میرے پردادار بازار چادرہ منگن میں رت رج کے روما یادے تیڑیاں قیدہ رہا کرے نہ تو وطن والوان عزت علی لوگوں قیدہ رہا تھی وردہ نام ہے باقی رگاں ودھے تے پیو دے گالچ باواں پاک یادے بابا جس ویلے دا دا بیٹھے نا تیریاں قیدہ رہا کرے نا تیری رت ودھ وین دیئے سیدہ دے بابا کوئی قیدی رہا پیا تھیندہ ہوئے ان دی خوشی دی حد ہوں دیئے پوتر دا منہ چم کیا دے آپ انصاف نال نشا میرے زیور لہنن تے میں مر ونجنے لہورا لیوں لفظ آکھنا چاہنا غریبہ دے بابا مر کیوں ایسے سیدہ دے جیندے لہنے ہن وہ تو شام اچ سم گئیے سیدہ دے زندگی دی دعا مگ دی ہے زیوران نال شام ایک سم گئی ہے میں موت دی دعا مگ دا ہم اجاں جیندہ ودا سیدہ دے میرے زیور لہنن میں لکھ دفعہ کھا بابا میں مر ونجنے بس بہت بڑا طولانی مضمون زیور لتھے نش بھائی جان بینان دے پردے سلامت ہونی سال تو بعد پیو پتران دے ٹورن دی ترتیب بدلیے اگے اگو باکر ٹردہ پچھو سجاد ٹردہ جنہ لوگوں کو محنت نال پیارے عزت علی لوگوں آج زیور لتھے نس میں آدھران نہ زیور لہ گئے تے گس رہ گئے زیور لتھے نس اگو سجاد پچھو باکر عزت علی لوگوں ٹردے و زندان دے دروازے تین پہلی مبارک اصغر دی ماں دیتی ہے ایویں اٹھئے تے ڈوئے سر تے رکھ کے آدھیے کنا کچھ نہ تھی بھی آج تا اویں ودا ٹردے ہیں جیویں مدینے چ ٹردے ہاوے سیدہ دے اممہ میرے زیور لہ گئے حقل ماریش اممہ اکبر دے پالن علی ماں مسلح عبادت اٹھئے علی دی فخر مریم مزاج دھی جی سجاد غریبہ دے ہر پردادار دے زیور لہا ساڑیاں قیدہ رہائن اسا وطن پہ ویندے ہیں جڑا کسنا قیدہ رہائن وطن پہ ویندے ہیں رج رنی ای دھی علی دی بی بی عدی سجاد ہر گئے اسا جت گئے ہیں جڑے ہر ویندے نو بھیک مگدن جڑے جیت ویندے نو مطالبے منندن عزت علی لوگوں غریب دوجی حقل لیتی اما ہر پردادار دے زیور لہا 4 یا 5 منٹ میرے پاسے دیکھ ختم میری نوکری ہر پردادار دے زیور لہا بی بی عدی سجاد امام ہو میں تو بہتر جان دے ہو 11 محرم دا نہیں یاد ہے جدہ زیوران لی گڑڑی چاہ کے میرے سامنے آ رکھی ابھی تے میں کو آکھا بھی اما آج پواچا جدہ لہاون دوارا آسی میں سجاد آپ لہشا عزت علی لوگوں ہر بی بی دے زیور بھائی جان لہائے لش بزرگ بیٹھے تھے ماں دی جھولی تو حسین دا ذکر سننا ہے
ایک لفظ آکھنا چاہنا جے قدر کر سکدا ہوویں تاں بھائی جان ہر پردہ دار دے زیور لہائے نش دو چھوٹے شاندیاں بچیئن جنہاں دے زیور تا لہائے نش جنہاں دے سر تو منہ نہ چاہندا قدیمی ازادار بیٹھے ہو پوچھ سکدا ہے کون بی بی این اے ممبر حسینین ہاتھ رکھی کھڑا عباس دیاں تھیئن سر چم کے بیٹھا دے دھیاں پیو عباس ہوئے تا دھیاں قید نہیں ہو دیا اللہ جانے شام دے بازار چکیویں نبدی رہی وے یاری دی آواز بدھا چا تھوڑی جائی آواز بدھا چا اللہ جانے شام دے بازار چکیویں نبدی رہی وے زیور لہائنش ترے محمل لٹ کر بلا دی سر شہدہ دے محمل ملے نشترائے بیبیاں بچی ہن بہراں سر ملے 72 لاہورہ لیں پوچھ سکدا ہر بی بی دے حصے کتنے شر ہے ایک قبر حسین دی قسمیں ڈوئیو جائیں سر ہن جنہ دا وارثی کوئی نہ بندا شام دیاں عورتاں چاہی ودیاں ہن تے رو کے ودیاں دیاں سونے کے دن اللہ جانے انہ دی ماں مر گئی ہو سی اچھی رنی علی دی تھی حقل مار کے آدھی یقیمیں چاہواں میری جھولی چک بردہ سارے اللہ بھلا کری تھی اندے پردے سلامتوں نی 12 بیبیاں کو سوار کرائس کمر نال مہار بدھیس عزت علی لوگوں انوی سفر دے ڈھل دے دوپہرین چھوڑ دیتے سارا مضمون کربلا تو 3 میل دے فاصلے تے پہنچے سجاد اس علاقے دے ایک زمیندار ہے جن دا نام ہے جعفر یہ اپنی کھیتی کو پانی لئی کھڑا میرے استاد محترم پڑھ دے ہیں 3 محملہ تے نگاہ پئیس بیلچہ زمین تے سٹیش دویات سر تے رکھ کے کھڑا دے میرا اللہ کمزور تے بے وسی وطن والے ویندن کڑا میں شڑساں جو علی دی دھی وطن وال گئی ہے روون تیرے اپنے نصیب دے دھی علی دی وطن میں کو چھوڑ دے وا علی دی دھی وطن وال گئی ہے عزت علی لوگوں ایڈا جڑ کے نہ چاہیس علی دی دھی دا متھا محمل تیا لگ گئے حقل ماریس مہاری اٹھ بلہا چاہ سیدہ دے اممہ جنگل دا محولے اٹھ کیوں بلہیں دیئے بی بی آدھ یہ سامنے دیکھ جڑا زمیندار ہے نا ایکو آنکھ جڑا کھیتی دے بننے تے وین کی تے ایہو وین میرے محمل دے قریب آ کر سیدہ دے اممہ تو ساڑا کچھ نہیں لگدا بی بی آدھ یہ سجاد پہلا بندے جائیں میرے غریب بھرا دنا عدب نال چاہے اور جوانی نصیب ہوئی بھیڑا دے پردے سلامت ہونی محمل رک گئے سجاد ٹردو یا اتھائیں جتا زمیندار کھڑا دویات سر تے رکھے نش چاچا میرا سلام یا دے علیہ کا سلام سجاد دی رت ودھی ڈٹھیش جعفرہ دے مسافرہ بیمار ہیں غریبہ دے مسلسل بیمار ہیں آدھے کیڑا دکھ ڈٹھی جو رت ودہ رونے سیدہ دے دنیا دا کوئی دکھ نہیں جڑا میں غریب ڈٹھا نہ ہوئے اے آدھے کیڑی مرض علاج کیوں نہیں بھی کرایا سیدہ دے میری بیماری دا نام غیرت زمیندار آدھے کتھو لگی غریب آدھے شام دے بازار جعفر آدھے کیویں لگی غریب آدھے میری اماں ٹر دیا پئین بدماش نچ دے پئین چادرہ کوئی نین اللہ دیاں دے پردے سلامت رکھی آدھے مسافراں کیا مگ دے غریب آدھے مگ دے کچھ ناؤں جڑا اتھا وین کیتے ہی میرے محمل دے قریب آکر عزت علی لوگوں محملہ دناؤں میں جعفر زمین تے متھا مار کے آدھے تو تا محمل دے قریب آدھے میں محمل دیکھنے نہیں سیدہ دے کیوں نہیں دیکھنے آدھے رات کو سمداؤں بغیر شرد لاش اٹھی دیئے مسافر آجن دیا کپیوں یا رگائیں جو آواز آن دیئے جڑے شامل پاسوں محمل آوینا سیدہ دے جعفر تو نہ دیکھے متا میڈیا دیا چادرہ سیدہ دے میڈیا بھیڑی اجڑ
کری دھیاں دے پردے سلامت ہونی غریب ہے دے پچھ سکدا کہ کو کھڑا رون چھوڑ دیتا ہے سارا مضمون جعفر دے علی دی دھی دی غربت کو کھڑا رونا عزت علی لوگوں سجاد دی آواز آندی مبارک ہوئیو والائیے جڑی ڈھیر بھراوان دی بھیڑائی عزت علی لوگوں دوڑ دویا جعفر اپنے محلے چاہے حقلہ مار کے ودا دے بھاجاؤ آگئی ہے جری شام غریبہ چادر چاہ کے آدھی ای مسلمانوں میری چادر نہ لٹا ہے آدھی ای میں کو اکبر تو ڈھیر پیاری ہے میری ددھیا عزت علی لوگوں اعلان ہون دی دے رہی اور تا مردان دے قافلے دوڑ پائے شاہ جی توانی شرافت دی قسم مردان سجاد کو مکان لیتی اور تالی دی ادھیاں کو مکان لیتی عزت علی لوگوں اجا مکانا نال مکانا نین رلیاں یا سامنے نگاہ کی تینے 4 سال دیاں بچیاں ہاتھ خالی جام علی دی دھی دے چکر دو حلقہ بڑھایا نے ہاتھ بات کے آدین بی بی پوچھ سک دیا ہے او کہ نہ گئی ہے جائے شام دے ویچائی وکھری قید نبھائی ایسا ویکھ رہی ہے میں لکھ دفعہ کھاتیاں دے پردے سلامت ہونی نکے نکے ہاتھ باز کے کھڑیاں دین او کہ نہ گئی ہے جائے شام دے ویچائی وکھری قید نبھائی عزت علی لوگوں جویں اصغر دی ماں بیٹھی آئی بی بی آدیا میں کو مکان لے ہو میں اللہ راسن دی ماں ہوں جدا ماں دا نام ہے بچیاں دین بی بی دھی کن گئی ہے جڑی لوری سڑے دی آئی اچھی رنی اصغر دی ماں ترو کے بیٹھی آدیا کو کھا زندان دی گرمی گئی ہے لکھ دفعہ کھدیاں دے پردے سلامت ہونی اچھی رنی اصغر دی ماں ترو کے بیٹھی آدیا کو کھا زندان دی گرمی گئی ہے سام گئی ہے شام وچالے جد کفر